اور تے دوسرا چھلا جیہڑا نا، اوہ وی جیہڑا نا کمپلیٹ ہو گیا۔ تے امی جان جیہڑے نا ایہہ وی اتار لیندی تے محمد عثمان جیہڑے نا ہنے ہنے ہی آیا جیہڑے نا گاں پٹھے پا تے۔ اوہ پیڑ ہوندے پئے تے میں نا آ جیہڑا نا چمچے دے نال نا ایس نال پیچھے کر دیندی، ملے وچ۔ اور تے امی جان ہن جیہڑا نا سیویاں نکال تے دے رہی ہے۔ تے گنی جیہڑا نا آرام نال نہیں بیٹھ رہیا، کیونکہ کہندا پیا جیہڑا ہنے مینوں جیہڑے نا سیویاں دیو۔ تے کل اساں جیہڑے بنائیاں تے مکھن جیہڑا نہیں پایا، تے اج امی جان جیہڑا نا مکھن پا رہی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے اج دا ولاگ کرنے آں شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بہن بھائیاں دا شکریہ جتنے کہ ساڈے چینل ویہندے ہو اور باقی جیہڑے نا دوسرے بہن بھائی نوں شیئر کردے ہو، اسے طرح جیہڑا نا ساڈے چینل سپورٹ کیتی رکھو۔ باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑا نا ضرور کامیاب ہوواں گے اور امید کردے ہاں کہ اج دا ولاگ جیہڑا نا تمام بہن بھائی جیہڑا نا بہت زیادہ پسند آوے گا۔ اینڈ تک جیہڑا نا ویڈیو لازمی جیہڑی نا دیکھیا۔ باقی امی جان جیہڑے نیچے گھر دے کم وغیرہ جیہڑے نا کر رہی تے نیچے چل تے جیہڑے نا تہاڈے تمام بہن بھائی جیہڑے نا شیئر کرنا۔ اور تے امی جان اج جیہڑا نا رڑکا رڑک رہی ہے۔ اج رڑکا اسی اس لیے جیہڑا نا رڑک رہے ہاں کیونکہ اج جیہڑا نا اساں سیویاں وٹنیاں تے مکھن جیہڑا نا سیویاں دے اُتے جیہڑا نا پانا۔ ہاں جی، رڑکا میں رڑک لینی، ہن آیا کھڑا رڑکا تے گنی وی جیہڑا ہے نا، مسیں ہویا کھڑا، گنی آہندا مینوں لسی دے۔ ہاں جی۔ ایہہ نا کینی چکی پھردا ہے۔ ادھر سائیڈ توں آ تے چال باہروں۔ آ جا۔ جا لا، میں تینوں لسی گھر دیساں تے میں لا جا۔ ایدوں ایدوں آ جا، پروں پروں، ایدوں ایدوں آ جا۔ کدی دیوار توں ایدھر سٹی کھلوندا کینی تے کدی ایدھر سٹی کھلوندا۔ اچھا، باہر جا۔ تے میں ہنے آ رڑکا آیا کھڑا، تے ہن اینوں کڈھ لینی، تے لسی پٹ دینی۔ تے اج صبح جیہڑی نا چاہ اساں نہیں بنائی آئی، تے ناشتہ اج جیہڑا نا سیویاں نال ہی کراں گے، کیونکہ دودھ جیہڑا نا 1 کلو جیہڑا نا رات نوں لیا سی، تے اوہندے جیہڑا نا چاہ نہیں بنائی، رڑکا جیہڑا نا اوہ رڑک لیا۔ واہ بھائی گنی دے واہ، سارا نقصان توں ہی کیتا ہے، سارے بلب جیہڑے نے اسے ہی نے توڑے نے۔ ہاں جی، اسے سارا لے تے سوہنا بنا رہے آں۔ ہاں جی۔ گنی آ کے نا سارا سن نال خراب کر چھڈدا، مڑ پٹ کھوہ کے نا تے دوائی چلاندا، دوائی چلاندا۔ تے امی جان جیہڑا رڑکا رڑک لیندی تے فیر جیہڑے اسی سیویاں جیہڑے نے اوہ وٹاں گے۔ اگلے زمانے چ امی جان جیہڑے سوانیاں اس طرح دی جیہڑیاں وٹدے سی۔ ہاں جی، میں ہن رڑکا رڑک لیا تے ہن میں سیویاں وٹ لینی آں۔ وٹ کے تے مڑ تہانوں پکا دیساں۔ سکی جی کنی ہوندی، آپاں کوئی مڑ جیہڑا نت رڑکنے آ، آپاں مڑ بنینے آ، کدی تھری جیہڑی ہے ملائی لا کے تے ہوندا، اوہ سک جاندی رڑکے۔ ہاں جی۔ امی جان نے گھی جیہڑا نا نکال لیا تے ہن جن لسی پاؤن تے جیہڑا نا اوہ وی رکھ لیندی ہے۔ ماشاءاللہ کافی سارا جیہڑا نا گھی آ گیا۔ پونی جیہڑی نا بالکل ای چھوٹی جیہی تے لسی جیہڑی نا بالکل ای اوہدے جیہڑی نہیں نکل رہی۔ ریڑکے والا جیہڑا نا وڈا پونا ہوندا، اس نال جیہڑا نا مطلب کہ صحیح جیہڑا نا لسی پنی جاندی اے۔ غنی کدے گیا، بھاگ گیا کہ وندا؟ غنی ادھے دادکیاں نال چلا گیا ہونا۔ ویکھ تے وندا تے اوہنوں سد مارو، آج لسی لے گیا۔ تے امی جان لسی جیہڑی نا پون دی، تھوڑی بہت جیہڑی لیندی، ایہہ پون لیندی تے فیر جیہڑا نا سیویاں وغیرہ جیہڑی نا اوہ وٹ لیندے آں تے مکھن جیہڑا نا اوہ وی نکلیا پیا۔ تے باقی تتر جیہڑا نا بالکل ای خوش لگدا پیا اج۔ ایہہ سائیڈ تے جیہڑا نا ایہنوں کوئی جیہڑا نا مسئلہ بن گیا تے جیہڑا نا تھوڑا بہت جیہڑا نا سست رہندا۔ کوئی نہیں، ایہدی جیہڑا نا دوائی لواں گے تے جیہڑا نا صحیح ہو جائے گا۔ تے باقی پنجرا جیہڑا نا بالکل ای ٹٹا ہویا اس واسطے۔ اور تاں امی جان آٹا گن رہی اے۔ اج جیہڑا نا روٹیاں واسطے امی جان جیہڑا نا آٹا نہیں گن رہی، اج جیہڑا نا اساں سیویاں جیہڑیاں نیں اوہ بنانیاں۔ اس واسطے امی جان جیہڑا نا آٹا گن رہی اے۔ ہاں جی، میں ہن گندی پئی آٹا، کیونکہ ایہہ نا تھوڑا جیہا جیہڑا اے نا گھنا سخت ہونا تے تروڑ آونا اوہدے وچ نا، تاں سیویاں بننیاں۔ ہاں جی۔ پتلے آٹے دی تے نال نا اوہ چمبڑ جاندیاں۔ تے باقی بلا جیہڑا نا اوہ ایتھے جیہڑا منجی دے نال جیہڑا نا بنھ دتا۔ اک نام امی جان ہوندا اس طرح دا بلا۔ پتہ نہیں لوک سمجھن گے کہ بلا کیہڑا دوسرا یا ایہہ۔ مطلب کہ ایندا نام جیہڑا نا پنڈاں تھاواں دے بلا ای سددے نیں، پتہ نہیں شہر جیہڑا نا اینوں کی سددے نیں۔ ہاں جی، جنہاں نہیں ویکھیا ہویا، انہاں نوں کی پتہ بلا کی شے اے تے کی شے نہیں۔ انہاں دے واسطے تاں مشین اے۔ ہاں جی۔ آپاں دے واسطے بلا دی سیویاں کڈھدا اے۔ اس طرح دے نا، آپاں دے واسطے تے انہاں دے واسطے مثال، اپنا مذاق بن جانا، انہاں آکھنا، "ایہہ گل کیویں دی کردے؟" ہاں جی، ایندا نام جیہڑا نا بلا تے باقی جیہڑے نے جوڑ شوڑ لینے آں۔ تے محمد عثمان جیہڑا نا ولاگ بناندا تے میں جیہڑا نا ایہہ بلا جیہڑا نا اوہ جوڑ لینا۔ تے باقی امی جان جیہڑے نال آٹا جیہڑا نا اوہ گن لیندی۔ اور تے میں جیہڑا نا بلا جیہڑا نا اوہ جوڑ رہیا۔ اک تے ایندا نام جیہڑا نا الٹ جیہا اے۔ آہ کل جیہڑا نا بالکل ای نہیں پورا آ رہیا۔ چلو اس طرح جیہڑا نا صحیح اے فیر۔ جیہڑی نتھی جیہڑی نا اوہ دے دیندے آں۔ ماشاءاللہ بلا جیہڑا نا تیار ہو گیا تے ہن بس جیہڑا نا آٹا امی جان گن لیندی تے فیر جیہڑا نا سیویاں جیہڑیاں نے اوہ کڈھ لیساں۔ اور تے امی جان ہن جیہڑا نا سیویاں بنا رہی اے۔ آٹا جیہڑا نا بالکل ای امی جان نے گن لیا، پیڑے جیہڑے چھوٹے چھوٹے کر دتے سی، تے ہن جیہڑا نا امی جان اتے جیہڑا نا مکھن لا رہی اے پیڑیاں دے اتے۔ ہاں جی، اوہ نا مکھن نا گھیو نال نا دباؤ، اج بلا جیہڑا اے نا، اوہ آٹا زیادہ چھکسی۔ ہاں جی۔ تے باقی حمزہ جیہڑا نا بلا جیہڑا نا گیڑ رہیا۔ تے باقی دوسرے کزن جیہڑے نا میرے اوہ وی بیٹھے ہون، کیونکہ جیہڑے نا کل تاں دادی جان نے جیہڑیاں سیویاں بنائیاں سی، تے لیکن ایہہ جیہڑے نا سارے بچے جیہڑے نا سکول گئے ہون، تے ایہہ جیہڑے نا ویکھن دی پاروں بیٹھے ہون، کیونکہ جیہڑے نا مطلب کہ اسی ایہہ انہاں جیڈے یا میں وی جیہڑے نیں نا زاہد علی جیڈا سو جس ٹائم جیہڑے نیں دادی جان جیہڑے نیں بناندی اے سیویاں اس طرح، تے ہن جیہڑے نیں فیر کل دادی جان نے بنائیاں نیں، اس توں بعد۔ تے بچے جیہڑے نیں دیکھ رہے نیں بئی سیویاں کس طرح جیہڑے نیں بندیاں۔ انہاں نوں پتہ نہیں ہے کیویں دیاں بننیاں، تے تاں دی وجہ توں ویہندے پئے کیویں کر۔ ہاں جی۔ تے بالکل ہی جیہڑا نا اوکھا ہی جیہڑا نا گڑدا بلا۔ ہاں جی۔ تے سیویاں جیہڑیاں ماشاءاللہ ہیٹھوں جیہڑیاں نکل آئیاں۔ ماشاءاللہ۔ بازار والیاں جیہڑے نا، ایہہ کافی اچھیاں ہوندیاں نیں سیویاں۔ انہاں دا وقت ہی بہت زیادہ ہوندا، وقت کیہڑا تھوڑا ہوندا۔ ہاں جی۔ تے بلا گیڑن والا جیہڑا نا بالکل ہی تھک جاندا اے۔ حمزہ جیہڑا نا دیکھو کیویں تھک گیا۔ بازار والیاں دا تاں وقت ہی ہو جاندا، لایا دیاں بازاروں تے او آ تے گھیو وچ بھننیاں یا دودھ وچ، ہاں جی، بھننیاں یا پانی وچ۔ اک چھلا حمزہ جیہڑا نا توں کڈھنا تے دوسرا چھلا جیہڑا نا واجد جیہڑا نا ایہہ کڈھے گا تے تیسرا جیہڑا نا محمد عثمان کڈھنا اے۔ جیہڑے ہوندے نیں سیویاں دے لچھے ہوندے نیں۔ ہاں جی۔ ایہہ بہت لچھا اوکھا نکلدا نا، جیہڑا حمزہ اے تے بہت مٹھا۔ ہاں جی۔ چلو آ جا، جیہڑا ہے نا، واجد اس پاسوں رل تے مینوں گڑا چھڈے تے چلو رل تے گیڑ لوے۔ ماشاءاللہ، اک جیہڑا چھلا کمپلیٹ ہویا کھلا، تھوڑا بہتا جیہڑا رہندا۔ تھلے جیہڑے نا پرات جیہڑی رکھی ہوئی، کیونکہ جیہڑے زمین دے اُتے جیہڑے نے سیویاں نہ لگن۔ تے باقی واجد جیہڑا نا اوہ وی مدد کر رہیا بھائی حمزے دی۔ تہانوں اج حمزہ نال رجا تے سیویاں کھوانیاں نیں اساں، ٹھیک ہے؟ آپاں ہنے پکا لئیے۔ اُتے مکھن جیہڑا نا لا تے۔ کل تاں اساں جیہڑی نے پکائیاں، لیکن جیہڑا نا مکھن نہیں آ۔ مکھن اچھیاں پکدیاں تاں دی وجہ نال تے جیہڑی انہاں ملائی لائی ہوئی آ یا پتھری، اوہدی وجہ نال میں آکھیا چلو تھوڑا جیہا مکھن بنا لئیے۔ ہاں جی۔ تسی ہن اک واری ساہ کڈھ لو، چلو، ساہ کڈھ لو، اٹھ کے نہیں تے میں اگلا جیہڑا لچھا نا، او میں پا نہیں۔ تے مڑ تسی نال مڑ بنا لے۔ اک لچھا جیہڑا نا بالکل ہی کمپلیٹ ہو گیا، تے امی جان جیہڑے نے لاہ لیندی تے اتھے جیہڑے نا دھپے جیہڑے نا پا دے گی۔ سک جان گے تے فیر جیہڑے نا پکا لواں گے۔ تے باقی شاہین نے جیہڑا نا دودھ کڈھنے تے رکھ دتا اس۔ باقی ملائی جیہڑی نا اتار لے گئی تے باقی جیہڑا نا دوسرا دودھ گنی تے عبدالرحمان ہور جیہڑا نا پی لون گے۔ دوسرا لچھا جیہڑا نا او ہن بنا رہے ہیں۔ ہمت بڑی ماری کھڑے، بہت ایہہ اوکھا گڑدا بلا جیہڑا ہوندا نا۔ ہاں جی۔ ایندا نام بلا ہوندا، ایندا سگ بھری آ بلے دا۔ بالکل۔ ایہہ تاں اصلی دے بلے نال جیہڑا نا کافی زیادہ مطلب کہ ہے۔ ہاں جی۔ جس طرح او مطلب کہ ہر شے جیہڑا نا کھا پی جاندے نیں، چوچیاں وغیرہ جیہڑا نا کھا پی، ایہہ تاں آٹے نوں جیہڑا کھادی جاندا امی جان۔ آٹے نوں کھادے ہی سیویاں نکلنیاں، ایویں نہیں نکلنیاں۔ اور تے دوسرا چھلا جیہڑا نا، او وی جیہڑا نا کمپلیٹ ہو گیا۔ تے امی جان جیہڑا نا ایہہ وی اتار لیندی تے محمد عثمان جیہڑا نا ہنے ہنے ہی آیا جیہڑا نا گاں پٹھے پا تے۔ او پیڑ ہوندے پئے تے میں نا آ جیہڑا نا چمچے دے نال نا ایس نال پیچھے کر تے مطلب کہ ہتھ وچ نہ آ جائے۔ ہاں جی۔ آ چھلا۔ جیہڑے جیہڑے نہیں ویکھی ہوئیاں نا، انہاں واسطے تاں اج نا ایہہ چیز کوئی نویں شے ہے۔ ہاں جی، بالکل۔ واجد تے حمزے بھائی دے واسطے جیہڑے بالکل ہی نویں، میں تے جیہڑے پہلے دیکھی ہوئی تے محمد عثمان نے پتہ نہیں دیکھی ہوئی کہ نہیں۔ دیکھی ہوئی ہے۔ دو چھلے جیہڑے نکلے ہن تے پچھے جیہڑے نا اک چھلا جیہڑا نا بنے گا۔ امی جان جیہڑے نا آٹے جیہڑے نا تھوڑا بہت پانی پا تے جیہڑے نا ایہنوں جیہڑے نا گن لیندی ہے۔ تے ہن جیہڑے دھپ تے جیہڑے پا دیواں گے تے فیر جیہڑے نا سک گئیاں تے جیہڑے نا پہلے انہاں نوں بھناں گے تے اس توں بعد جیہڑے نا پکا لواں گے۔ اور تے امی جان ہن جیہڑا نا بلے نوں جیہڑا دھو رہی ہے۔ ہاں جی، میں آکھیا نا سیویاں ہن سکنے رکھیاں، میں آکھیا چل تینوں سک جاندیاں، سک گئیاں تے میں آکھیا چل جیہڑا بلا دھو لینی آں، مڑ ایندے اتے نا آٹا سک گیا نا تے جیہڑا ہاں جی، امی جان دے ناں توں جیہڑا مینوں واسا چھٹ پوندا۔ دوسرا بلا ہوندا، اوہنوں جیہڑا نوانا ہوندا، تے ایہنوں تاں جیہڑا نا اسی دھو رہے ہاں، تاں دی وجہ جیہڑا کہ دھو رہے ہاں۔ سمجھن دے وچ تے مڑ آپاں بلا سدنے آں، جیہڑے اوہ شہری لوک ہن، اوہ سارے آہندے اس مشین ہے۔ ہاں جی۔ ہاں جی، انہاں نے سمجھنا تے اس طرح دا، آپاں نے سمجھنا بلا ہے۔ دھو کے میں صفائی کر کے رکھ لینی ہے۔ جو جیہڑی ہے نا جالی، ایہہ جالی دے وچ جیہڑا آٹا ہے، مڑ اوہ سک جاسی تے مڑ وچوں آ مورے بند ہو جاسن۔ تے میں نا ایندی صفائی کر کے رکھ لینی ہے۔ اتاں تے سیویاں سک جاندیاں تے مڑ میں تہانوں اگ بال کے نا تے بھن کے تے پکا دینی ہے سیویاں۔ کیونکہ جیہڑے سارے بال بچے آ، سارے خوش ہو جاندے نے، اوہ امی دے بال کھلدے ونے لاماں تے، تے ہسدے ونے۔ ہاں جی، ساریاں نوں انشاءاللہ جیہڑے نے سیویاں کھواواں گے۔ تے باقی ماشاءاللہ سیویاں جیہڑیاں نے کافی ساریاں جیہڑیاں نے سک گئیاں، کوئی تھوڑیاں بہتیاں جیہڑیاں نا رہندیاں نے بئی گلیاں گلیاں، باقی ماشاءاللہ کافی ساریاں جیہڑیاں سکیاں کھڑیاں۔ تے عبدالرحمان جیہڑا نا اوہ وی خوش ہوندا وندا۔ سیویاں اج مڑ کھاؤں ہے، کل تے کھادیاں نہیں۔ آیا دادی جان لے جا رہیا ہے۔ سیویاں پکائی عبدالرحمان، بھوک لگی ہے پوتو۔ اور تے سیویاں جیہڑیاں بالکل ہی سک گئیاں، تے امی جان جیہڑا نا ہن چک تے جیہڑا نا اوہدے جیہڑا نا بھندی ہے، فیر تے اس توں بعد جیہڑا نا پکا لواں گے۔ اور تے سیویاں جیہڑیاں نے بالکل ہی بھج گئیاں، تے ہن امی جان جیہڑے نے اتار لیندی، تے فیر جیہڑے نے پانی ابال لیسی، تے اس توں بعد جیہڑے نے سیویاں تیار ہو جاسن۔ آ ویکھ، ہن بھج گئیاں۔ ہاں جی، امی جان ہن اتار لو۔ ہاں، میں گنیاں ساریاں ہو جانیاں۔ گرم سگلی۔ ماشاءاللہ، بالکل ہی بھج گئیاں۔ ہاں جی۔ ہن اور تے ماشاءاللہ پانی جیہڑا نا بالکل ہی ابل گیا، تے ہن امی جان جیہڑی نا پانی سیویاں جیہڑیاں نے اوہ پا رہی ہے۔ اور تے سیویاں جیہڑیاں بالکل ہی تیار ہو گئیاں، تے بس امی جان ہن جیہڑا نا پانی جیہڑا نا وچوں نکال رہی سیویاں دے۔ ہن چوکھیاں کراں، ہتھ اگوں ساڑ جاندا۔ سیویاں امی جان ڈلیاں جاندیاں۔ اصل وچ ہووے نا پرون، تے اوہ پرون دے وچ نا صحیح کر تے نا مدھیندیاں، اوہ پرون وچوں سارا پانی ہیٹھاں نکل جاندا۔ ہاں جی۔ تے پرون آپاں لیائے نا، تے مڑو میں انہاں دے سگلی نال تے پلیٹ دے کے نا، تے اوہدے نال ہیٹھاں تے مدھینی آں۔ اوہ تاں دی وجہ نال وچ نکل جاندیاں۔ اور تے امی جان ہن جیہڑا سیویاں نکال تے دے رہی ہے۔ تے گنی جیہڑا نا آرام نال نہیں بیٹھ رہیا، کیونکہ کہندا پیا جیہڑا ہنے مینوں جیہڑے سیویاں دیو۔ تے کل اساں جیہڑے بنائیاں تے مکھن جیہڑا نہیں پایا، تے اج امی جان جیہڑا نا مکھن پا رہی ہے۔ مکھن گھیو نال نا صحیح پکدیاں سیویاں۔ ہاں جی۔ ایہہ جو دیسی ہوئیاں، اگلا وقت جیہڑا ہوندا اے نا، جیہڑیاں اگلیاں ماواں نیں، اس طرح دیاں پکاندیاں سیویاں۔ ہاں جی۔ مکھن گھیو لا کے۔ تے گنی ویکھ امی جان، نہیں رکدا پیا۔ حمزہ جیہڑا نپ تے بیٹھا ہویا سی، تاں گلوں جیہڑا نا بیٹھا ہویا موڑھے تے، نہیں تے ہنے جیہڑا نا اگے چلدا۔ گنی نوں امی جان پہلے دینا۔ آ ہن سیویاں تیریاں پا کے۔ تھوڑے پچھے نہ کریا، تھوڑے سیویاں۔ گرم ہی ہونی اے اس وقت۔ تے امی جان جیہڑا نا چینی پا رہی اے، گڑ جیہڑا نا زیادہ اچھا لگدا، لیکن گڑ جیہڑا نا ساڈے لئی نہیں اے۔ چمچی نال دے، تھوڑی ٹھار کے کتیاں اس۔ ٹھار لگی۔ تھوڑی ٹھار لگی۔ محمد عثمان، چیک کر تے دس کہ کیہو جہی بنیاں۔ چنگیاں نیں۔ چنگیاں؟ ہاں جی۔ اچھا۔ اور باقی تے تمام بھین بھرانو، اج دا ولاگ ساڈا کیہو جیہا لگا، کمنٹ کر کے جیہڑا ضرور بتایا تے اور شان فیملی ولاگ نوں جیہڑا سپورٹ کیتی کرو، اگے بھین بھائی جیہڑا شیئر کیتا کرو، ساڈے چینل جیہڑا سبسکرائب وی کرو، جنہاں بھین بھائی اجے تک جیہڑا نہیں کیتا۔ تے اور اج دا ولاگ اسی ایتھے ختم کرنا اے۔ اللہ حافظ ساریاں نوں۔